بسم اللہ الرحمن الرحیم۔ آڑی باڑی لوکاں اندر ساری عمر گزاری، محمد شاہ نوں دنیا جانے، گل نہ کرے ادھاری۔ تے در مرداں دا مل جے توں ہیں ماندا یا در ماندا، لکڑی نال محمد شاہ لوہا وی تر جاندا۔ تسیں سجنو، بیلیو تے مترو، پنجابی پیاریو، اج گجر خان دے اندر ویہڑا پیر محمد شاہ دے جیہڑے عہدیداران نیں اور ذمہ داران نیں اور سیواکار نیں، اوہ سارے جناب پیرزادہ حامد علی شاہ بخاری، جیہڑے کہ ویہڑا پیر محمد شاہ دے موڈھی وی نیں اور تاحیات چیئرمین وی نیں، اور اس تنظیم دے پربندھ ہیٹھ اج IELTS academy, Cambridge IELTS academy Gujar Khan دے وچ جیہڑا ساڈا تنظیمی اجلاس ہے، پنجابی اکٹھ دی شکل وچ ہو رہیا ہے اور شکر گڑھ توں لے کے پنڈی تک، اسلام آباد تک لوک ایہدے جمع نیں تے اوکاڑہ توں وی آئے نیں دوست، ساتھی، متر پیارے۔ تے اج دے اس اجلاس وچ پیرزادہ حامد شاہ بخاری اس تنظیم دے حوالے نال گل بات کرن گے، باقی دوست سارے اپنی اپنی رائے دا اظہار کرن گے تاکہ آئندہ دا جیہڑا کم کاج ہے پورے ورھے واسطے اور ہمیشہ لئی جیہڑا کہ اسی بہتری طرف جانا، انشاءاللہ کم کراں گے۔ طرار احمد ہاشمی صاحب آئے نیں جہلم توں، جنہاں نے بہت اچھا پنجابی اکٹھ کرایا ہے اپنے گورنمنٹ کالج جہلم ٹاہلیانوالہ دے وچ۔ تے میں ہن تنظیم دے جیہڑے موڈھی اور چیئرمین، ساڈے سرپرست اعلیٰ پیرزادہ حامد شاہ بخاری ہوراں نوں ابتدائی کلمات دے نال عرض کراں گا، بینتی کراں گا تے آپ اجلاس دا آغاز کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔